بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رے راستہ راستی بھول گیا ہوں، رے راستہ راستی بھول گیا ہوں، ات راس تکوے نو پایا ول میاں، اتے ول کڈنے دا تینوں ول نائی، ادھر جائیں جنوں ول میاں، تے ولی ول کھڈا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاجو دو ول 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 ہو سی، جدوں رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ آج دے اس عظیم اسلام دے شہداء دا چند ایک دا میں ذکر کرنا چاہاں گا۔ یہ دین میرے تواڈے تک پہنچے ہے، یہ ایویں نہیں پہنچ گیا۔ اس دین واسطے صحابہ اکرام دیاں قربانیاں لگیاں نے، اس دین واسطے بدر دا مارکا سجیا ہے، اس دین واسطے احد دا مارکا سجیا ہے، اس دین واسطے میرے پیغمبر دے یار سیدنا فاروق اعظم نے شہادت پائی گئے، اس دین واسطے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دین واسطے کٹ گئے، اس دین واسطے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے شہادت پائی گئے، اس دین واسطے جناب امام حسن نو زہر دتا گیا بے، اس دین واسطے جناب امام حسین نو کرب و بلا اندر بڑی بے دردی نال شہید کیتا گیا ہے، اس دین واسطے میرے پیغمبر دے پیارے چچا امیر حمزہ دی لاش دا مسئلہ کیتا گیا بے، اور جنگ احد اندر میرے پیغمبر دے 70 کاری بے دردی دے نال بیر معونہ تے شہید کر دیتے گئے، اس دین واسطے میرے نبی دے جانثارہ نے، میرے پیغمبر دے فداکارہ نے، میرے پیغمبر دے یارہ اور آپ دے جانثارہ نے خون دیتا ہے تے تاں دین آیا ہے۔ یہ دین ایویں نہیں پہنچیا، اس دین واسطے میرے محبوب علیہ السلام دے صحابہ دیاں قربانیاں شامل نے، اور اس دین واسطے حضرت ائمہ اکرام اور جناب نبی علیہ السلام دے آپ صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھنے والے آتے ظلم ٹائے گئے نے تے تاں دین پہنچے ہیں۔ تو جو میرے وال کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا لوگو گل سنو،
جڑے اللہ دے رستے دے اندر لڑدے لڑدے مر جان انہاں نو مردہ نہ کہو، او تے زندہ نے لیکن انہاں دی زندگی دا تانوں شعور کوئی نہیں۔ اے نہیں کہ مردے سنن والے زندہ نے، نا میرے سونیو، اللہ پاک نے تھے اگے سائد دے حصے اندر فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن نے فرمایا لوگو گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا وا۔ اللہ فرماندے نے تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے، تسی انہاں دی زندگی نو نہیں جان دے، او تے اللہ دیاں جنتاں دے اندر زندہ نے۔ میرے محترم بھائیو، میں تواڈے سامنے ہر جمعے اللہ دا قرآن لے کے آنا با، ہر خطبہ جمعہ اندر پیغمبر دا فرمان لے کے آنا با۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ فرمایا لوگو اے صحابہ کرام ہی کامیاب نے، میرا ابو بکر بھی کامیاب تے عمر بھی کامیاب، میرے عثمان بھی کامیاب نے، علی بھی کامیاب نے، طلحہ بھی کامیاب نے تے زبیر بھی کامیاب نے۔ میرے پیغمبر دے نازل ہونے والے قرآن نے گواہی دیتی ہے، ایک ایک نبی دا یار کامیاب ہے، بدر والے شہید کامیاب، احد والے شہید کامیاب، خندق والے شہید کامیاب، حنین والے لڑن والے کامیاب، بدر والے، خندق والے، خیبر والے، حنین والے، سارے شہداء دے متعلق اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماتے نے اوے لوگو گل سنو نا، میں اپنے نبی دے یاراں تے راضی ہو گیا واں تے میرے تے راضی ہو گئے نے۔ میرے پیغمبر دا فرمان سنیے نا، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی احد پہاڑ تے تشریف فرمانے، ادھر توجہ میرے وال کرو، توجہ میرے وال، احد پہاڑ تے اللہ دے پیغمبر تشریف فرمانے، میرے نبی دے نال جناب صدیق بھی نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نال جناب فاروق بھی نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نال جناب سیدنا عثمان بھی نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دے نال میرے نبی دے جان سارا میں تین میرے پیغمبر دے صحابہ احد پہاڑ تے تشریف فرمانے۔ میرے سونیو گل سنو نا، احد پہاڑ کیڑا پہاڑ ہے؟ جدوں میرے نبی مدینہ منورہ تو باہر نکلیا کردے سن تے میرے پیغمبر جدوں باہر مدینہ منورہ تو جدوں مدینہ منورہ واپس آیا کردے سن تے میرے نبی دیاں نظراں پہلے نمبر تے احد پہاڑ تے پیا کر دیا سن تے میرے نبی فرمایا کرتے سن اوے میرے صحابہ گل سنو نا، اے احد پہاڑ ساڈے نال پیار کردا اے تے اسی ایدے نال پیار کرنے آ۔ احد پہاڑ او پہاڑے اور میرے پیغمبر احد پہاڑ تے تشریف فرمانے، احد پہاڑ ہلن لگ گیا اے، احد پہاڑ جنبش اندر آ گیا اے، خوشی نال آیا، محبت دے نال آیا۔ میرے پیغمبر فرماندے نے او ثبوت یا احد، او ثبوت یا احد، اوے احد پہاڑ ٹھہر جا، ہلنا جنبش دے اندر نہ آ، حرکت دے اندر نہ آ۔ وَإِنَّكَ عَلَيْكَ نَبِيٌّ، او تینو پتہ ہونا چاہیے تیرے اُتے ایک اللہ دا رسول کھڑا ہے، تیرے اُتے ایک اللہ دا رسول کھڑا ہے، وَصِدِّيقٌ، ایک صدیق کھڑا ہے،
व शहीदान ते दो तेरे उत्ते होने वाले शहीद खड़े ने। एक शहीद जनाबे उस्मान, एक शहीद जनाबे सैयदना फारूक आजम। मेरे मोहतरम भाइयों गल सुनो ना, गल सुनो ना। मेरे पैगंबर दी जुबान ने पशीन कोई दिती है जनाबे फारूक दी शहादत दी। मेरे पैगंबर दी जुबान ने पशीन कोई दिती है जनाबे सैयदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दी ते जनाबे सैयदना हजरत उस्मान दी शहादत दी। गल सुनो मेरे सोनियो, मेरे पैगंबर दे जिन्ने भी यार शहीद होए ने इन्हां ने इस्लाम दी खातर जाना दित्तियां ने, इस्लाम दी खातर अपना माल कुर्बान कीता है, इस्लाम दी खातर अपना तन मन धन कुर्बान कीता है। आओ सोनियो बदर दी जंग, ओहद दी जंग तुहाडे सामने तुसी सारे जानदे हो सहाबा ने किन्नियां जानां दित्तियां ने। मेरे पैगंबर दा जानिसार, मेरे पैगंबर दा फिदाकार एक एक जान देण वास्ते दिने भी तैयार रहिंदा सी ते रात नूं भी तैयार रहिंदा सी। मेरे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दे जानिसारां विचों, मेरे पैगंबर दे जानिसारां विचों, मेरे पैगंबर दे फिदाकारां विचों एक एक यार अगे अगे वध के आके दीन वास्ते कुर्बानियां देण वास्ते तैयार। ते मेरे पैगंबर ने जंगे ओहद इस्लाम दा मार्का होया, फिर जनाब इस तो पहला बदर दा मार्का होया ते मेरे नबी दियां अखियां डुलदियां पईयां ने। मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इधरों जंग मुकी है ते उधरों ओहद दी जंग दा आगाज हो गया। ओहद दी जंग वास्ते मेरे पैगंबर ने सहाबा नु ऑर्डर कीता। मेरे महबूब पैगंबर दे सहाबा हर अपने जरूरी तो जरूरी काम नु छोड़ दिता है। मेरे महबूब पैगंबर दे ऐसे भी सहाबा इकराम सन जिन्हां दा विआह ते शादी भी नवी नवी होई है। एक मेरे नबी दा सहाबी है, ओहद दी जंग वास्ते मेरे नबी ने ऐलान कीता है ते एदी नवी शादी हुई है, नवा ब्याह होया। मेरे नबी ने ओहद दी जंग दा ऐलान कीता ते इहने नबी दी आवाज ते अपनी बीवी नु नहीं देखिया, अपनी दुल्हन नु नहीं देखिया। मेरे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा ओहद वास्ते निकलना ते मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी फरमांदे ने चलो मेरे सहाबा ओहद दी जंग वास्ते जाना वे। मेरे नबी दा एक सहाबी है जिदी नवी नवी शादी होई है। मेरे महबूब पैगंबर लिखे सलाम ने ओहद दी जंग दा ऐलान कर दिता है। इन्हें अपनी नवी दुल्हन नु छोड़ दिता है ते अपने घर दे दरवाजे ते पहुंचे आए। मेरे महबूब पैगंबर दा सहाबी एक दिन नहीं गुजरिया ते अपनी बीवी नु छोड़ के नबी दी आवाज ते लब्बई कहंदियां जांदा पिया है ते बीवी दौड़ के दरवाजे ते आई है ते इन्ने पिछों मुड़ के देखा पता नहीं मेरी बीवी तां आई है। इन्हें सोचिया होएगा हाले कल ही ते साडा निकाह होया है ते मेरा खामद अज मैनू छोड़ के जांदा पिया है। ते ए मुड़ के कहंदा अल्लाह दी ए बंदीए परेशान ना होवी, मैं अल्लाह दे नबी दी आवाज ते जा रहा वां, मैं अल्लाह दे पैगंबर दी आवाज ते लब्बई कहंदे जा रहा वां। ए बीवी भी नबी पाक दी सहाबी आए बोल के कहंदी है ओ मेरे खामद ते मेरे सरताज जा जा जम जम जा अल्लाह दे रस्ते अंदर लड़न वास्ते। मैं वेखदी ते इस वजह तू पई सा मैं उस खामद किस्मत वाले दी बीवियां जड़ा नबी दी आवाज ते लब्बई कहंदे जा रहे हैं मैदान किताल अंदर। मेरे महबूब पैगंबर दे सहाबी नू एदी बीवी नवी दुल्हन बोल के कहंदी है सुने
میری ماں بہن کو سن والی ہے تے سنے انج قربانیاں میرے نبی دیاں صحابیات نے بھی دتیاں نے جنہاں نے اپنا سہاگ دے دیتا ہے لیکن اسلام تے آنچ نہیں آن دیتی میرے محبوب پیغمبر دی صحابیہ بول کے کہندی ہے او میرے سرتاج جا جم جم جانا اللہ دے رستے اندر لڑن واسطے میدان قتال اندر جے زندہ بچ کے آو گے تے ملاقات مقصود نے جے شہید ہو جاؤ گے تے میں کل حوض کوثر تے کھڑی تہاڈا انتظار کر دی پئی ہوواں گی ادھروں میرے نبی دا صحابی احد دی جنگ اندر انج لڑے آئے انج لڑے آ نبی دا صحابی کہ میرے پیغمبر دا صحابی جناب احد دی جنگ دے اندر شہید ہو گیا ہے سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے میرے پیغمبر کو حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دا جسم لاشا لے آگے میرے نبی دے سامنے رکھے آگے آئے میرے محبوب پیغمبر نے حنظلہ دا لاشا بکھیا میرے نبی نے حنظلہ دا سارا اپنی گود دے اندر رکھ لے آئے نال میرے محبوب پیغمبر روئی جا رہے نے تے نال فرمان دے نے میرے صحابہ عرضاں کر دے نے سونے حنظلہ دے سار دے اندروں پانی دے قطرے بگدے پہنے تے پلا پتہ نہیں وجہ کی ہے اے پانی حنظلہ دے جسم وچوں کیوں وگ رہے آئے میرے پیغمبر فرماتے نے ادھروں بیوی حنظلہ دی پردہ کر کے آئی ہے سونے محبوبہ مینوں خوشی ہے کہ میرا خامد اللہ دے رستے اندر لڑدا لڑدا شہید ہو گیا ہے لیکن سونے محبوبہ میرے حنظلہ خامد نو خالے دفن نہ کرے آجے ایک میں گل تواڈے نال کرنی چاہندیاں سونے محبوبہ جدوں حنظلہ آیا سی میدان قتال اندر جدوں تہاڈا اعلان سن کے میدان جہاد اندر احد دی جنگ اندر آیا سونے محبوبہ حنظلہ نے تے فرضی غسل بھی نہیں سی کیتا حنظلہ دا فرضی غسل رہندا ہے تے اللہ واسطے میرے خامد نو فرضی غسل کرا دیتا جائے میرے پیغمبر فرماندے نے حنظلہ دیے اہلیہ گل سن بی بی گل سن حنظلہ دا مر جانا حنظلہ دا کٹ جانا خطے حنظلہ دا رب دے رستے اندر شہید ہو جانا حنظلہ دا جناب اپنا دن چھوڑ کے آنا شادی دا تے اللہ دے واسطے قربان ہو جانا حنظلہ دی قربانی حنظلہ دا شہید ہونا کائنات دے رب نو اتنا پسند آیا ہے اللہ پاک نے حنظلہ نو جنتی فرشتے بھیج کے تے جنتی پانی نال غسل دلا دیتا ہے اج تو بعد حنظلہ نہیں صدایا جائے گا حنظلہ غسیل الملائکہ دے نام صدایا جائے گا حنظلہ او وے جنوں جنتی فرشتیاں نے جنتی پانی نال غسل دیتا ہے سونیو اے میرے نبی دے صحابہ نے جنہاں نے دین واسطے قربانیاں پیش کیتیاں آؤ تانوں ایک نبی دے ہور یار دے دروازے تے لے چلا او لوگ کو اسلام دے دو مجاہد گزرے نے ایک نو فاروق کہندے نے تے ایک نو امیر حمزہ کہندے نے امیر حمزہ میرے نبی دا سکا چاچا ہے فاروق اعظم میرے پیغمبر علیہ السلام دے سسر محترم او سونیو جے گل میرے کو پوچھنا چاہندے جے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی تے او تے گل میں تانوں بعد دے اندر سناواں گا احد دی جنگ مک گئی ہے 70 دے قریب میرے نبی دے صحابہ احد دی جنگ اندر شہید ہو گئے نے میرے پیغمبر دے دندان پاک شہید ہو گئے میرے پیغمبر فرمایا تھا صحابہ درہ نہیں چھوڑنا درہ چھوڑو گے صحابہ جان سارو میرے فدا کرو اے درہ احد دی جنگ اندر اللہ دے محبوب پیغمبر نے حکم دیتا اگر درہ فتح ہوئے شکست ہوئے دعا جناب طریقے اندر تسی درہ نہیں چھوڑنا سیدنا جناب خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ علی مسلمان نہیں ہوئے صحابہ نے درہ چھوڑ دیتا تے صحابی رسول بننے والے خلے مسلمان نہیں ہوئے کلمہ نہیں پڑھیا حضرت خالد بن ولید نے پیچھوں دی حملہ کر دیتا ہے حملے دی نتیجے اندر میرے نبی دے دندان پاک شہید ہو گئے کسی نے جناب افواہ پھیلا
اطلاع دیتی ہے کہ محمد پاک نو شہید کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وسلم. صحابہ دے قدم اکھڑ گئے نے تے صحابہ بڑے پریشان ہو گئے. جے اللہ دے نبی نہیں رہے تے اسی کی دیواز تے لڑنا میں, اللہ دے پیغمبر نہیں رہے تے اسی کی دیواز تے لڑنا ہے. میرے پیغمبر فرماتے نے میں اٹھیا, او میرے صحابہ ادھر ویکھو تہاڈا پیغمبر اللہ پاک دی رحمت دے نال زندہ سلامت ہے. میرے پیغمبر دے دندان پاک شہید ہوئے نے اور جناب خود دی جنگ مک گئی ہے. 70 جناب 71 دے قریب میرے پیغمبر دے جانثار شہید ہو گئے نے. ادھروں میرے پیغمبر زندیاں دی لین بھی ویکھدے نے تے شہداء دی لین بھی ویکھدے نے. میرے نبی پاک دے صحابہ او لوگو شیراں ورگے جوان, کسے دی لاش اوس جگہ تے پئی ہے, کسے صحابی دی میت اوس جگہ تے پئی ہے. کوئی صحابی کسے دا کان کوئی نہیں تے کسے دا ہاتھ کوئی نہیں. میرے محبوب پیغمبر خود دی جنگ دے اندر قطاراں لگیاں نے میرے نبی دے صحابہ دے شہداء دیاں. آپ کدی سندیاں نو ویکھدے نے تے کدی شہداء نو ویکھدے نے. آپ فرماندے نے او میرے یارو گل سنو نا, میں تہاڈا نبی ہاں, تانوں پتہ ہے کہ مینوں اپنے چچا حمزہ نال کنا پیار ہے. میرا چچا نہ زندے اندر نظر آندا ہے نہ شہداء دی جماعت دے اندر نظر آندا ہے. تے میرے صحابہ جان دیو مینوں اپنے چاچا امیر حمزہ نال کنا پیار ہے. جاؤ پتہ کرو میرے چچا امیر حمزہ کدھر چلے گئے نے. میرا چاچا نہ زندے اندر نہ شہداء دے اندر ہے. پتہ کرو میرا چاچا کدھر چلا گیا ہے. میرے نبی دے صحابہ کہنے ہوتے میدان اندر پہاڑی دی اوٹ وچوں میرے نبی دے چچا امیر حمزہ دا لاشا ملیا ہے. میرے محبوب پیغمبر دے سامنے لیا کے چچا امیر حمزہ دا جناب جسم رکھیا گیا ہے. کی ویکھیا چاچے دا تے نک بھی کوئی نہیں. چاچے امیر حمزہ دے تے ہاتھاں دے پورے بھی نہ ظالماں نے کٹ دتے نے. نک بھی کوئی نہیں تے ہاتھاں دے پورے بھی کوئی نہیں. کان بھی کٹ دتے نے. امیر حمزہ چچا دی لاش تے جسم دا مسلا کر چھوڑے آئے. او نبی جنوں بیٹیاں دیاں طلاقاں ہو گئیاں تے نہ رویا او پیغمبر جنوں مکے دے طائف دے لوکاں نے پتھر مارے تے او دیاں اکھاں وچوں ہنجو نہ نکلے. اج چچا امیر حمزہ دی لاش دا مسلا ویکھیا تے حمزہ دیاں میرے نبی دیاں حمزہ دے غم وچوں اکھیاں ڈل پیاں. میرے نبی رون لگ پے نے. ادھروں میرے نبی دی جان سارا وچوں میرے پیغمبر دی نظر چلدی چلدی ایک عورت تے پئی ہے جڑی پردہ کر کے میرے پیغمبر دے وال آندی پئی ہے. میرے نبی پاک علیہ السلام کی ویکھدے نے. اے عورت میرے نبی دے قریب آئی ہے, آ کے کہندی ہے سونیا محبوبہ جان دیو اے کون عورت ہے؟ اے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا ہے. اے میرے نبی دی پھپھی لگ دی ہے, امیر حمزہ دی پہن لگ دی ہے. جان دیو کہ پہنا تے اپنے پراواں تو فدا ہو جان والیاں, پرا نو دکھ آئے تے پہنا مرن تک پہنچ جاندیاں نے. میرے پیغمبر دی پھپھی آئی ہے. اگے سونیا محبوبہ ویکھو تسی میرے بھتیجے بھی لگ دے جے تے میرے نبی بھی لگ دے جے. ویکھو نا تسی میرے تو بڑے بھی ہو تے چھوٹے بھی ہو. تسی میرے تو بڑے ہو کیونکہ تسی میرے نبی تے رسول ہو. تسی میرے تو چھوٹے بھی ہو کیونکہ رشتہ تہاڈا میرے نال بھتیجے آنا ہے. تے سونے محبوبہ اے نہ سمجھیا جے پھپھی صفیہ اپنے ویر حمزہ دے جسم تے وین پان آئی ہے. سونے محبوبہ مینوں خوشی ہے کہ میرا حمزہ ویرا شہید ہو گیا ہے. سونیا جے مینوں اجازت دو تے میں اپنے جوان ویر حمزہ دا لاشا ویکھنا چاہنی ہاں. میرا حمزہ ویر شہید ہویا کنج دا لگدا پیا وے. ہن سونیو سوچیا جے تکبیر مسجد والیو لاہوریو گل سنو نا. ایک بہنا جدوں اپنے ویر دے کٹے پھٹے لاشے تے پہنچی ہوئے گی تے اس بہنا دے دل تے کی گزریاں کھڑ گیاں. انج میرے نبی ٹر پے. آپ فرماندے نے نی پھپھی صفیہ پیچھے ہو جا,
پیچھے ہو جا پیچھے ہو جا تو اپنے ویر حمزہ دا چہرہ نہیں ویکھ سکدی انہاں ظالماں نے میرے چچا حمزہ دی لاش دا مسئلہ کر چھوڑے آئی کس ویر حمزہ دا چہرہ ویکھنا چاہنیاں حمزہ دا تے نک بھی کوئی نہیں تے ہاتھ بھی کوئی نہیں حمزہ دے ہونٹ بھی کوئی نہیں تے اکھاں بھی کوئی نہیں نی پھپھو صفیہ کیڑے اپنے ویر حمزہ نو ویکھنا چاہنی ہے حمزہ دا نک ہووے تے میں تینوں وکھاواں حمزہ دے ہونٹ ہون تے میں تینوں وکھاواں حمزہ دے ہتھاں دے پورے ہون تے میں تینوں وکھاواں نانا میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں پہلا کہہ چکیاں کہ میں بے صبری نہیں کران گی تے مینوں ویکھن دتا جاوے میرے سونےو جدوں جناب میرے پیغمبر بھی نال جڑے نے انج سیدہ صفیہ میرے پیغمبر دی بہنا جاندی پئی ہے نال میرے نبی ٹرے جا رہے نے ہن سوچو تے صحیح نا جدوں حمزہ دے جسم تے حمزہ دے کٹے پٹھے لاشے تے جدوں بہن صفیہ پہنچی ہوئے گی تے دسو بہنا دے دل تے کی گزری ہوئے گی میرے پیغمبر علیہ السلام انج کر اپنے چچا دے جسم تو جناب کپڑا پیچھے ہٹان دینے تے نظر سیدہ صفیہ بہنا دی اپنے ویر دے کٹے پھٹے جناب چہرے تے پئیے رول لنگ پئیاں تے نال ہی پیچھے مڑ جاندیاں نے اپنی چادر نو انج کر کے دندا اندر لیا تے پیچنا شروع کر دیتا ہے نال فرماندیاں نے سونے محبوبا جے تو مینوں اج رون تو منع نہ کیتا ہوندا تے اج بہن اپنے ویر دے چہرے تے انج بہن پاندی کہ رون دیاں مثالاں ہی قائم ہو جاندیاں میرے پیغمبر بھی رو رہے نے تے صحابہ بھی غمگین نے کیوں روئے میرے نبی ایک تے میرے پیغمبر دے ہم عمر سن امیر حمزہ ایک میرے نبی دے تیرے رشتے سن اپنے چچا امیر حمزہ دے نال ایک میرے نبی دا چاچا لگدا سی دوسرے نمبر تے دودھ دا ویر بھی لگدا سی اور تیسرے نمبر تے میرے پیغمبر جدوں بھی کو راز دی گل کرنی ہوندی سی تے امیر حمزہ دے نال کریا کردے سن اور میرے پیغمبر روئے کیوں آپ فرماندے نے اوے لوگوں مینوں خوشی ہے کہ میرا چاچا اللہ دے دین واسطے جنت وچ گیا ہے مینوں روڑا تے اس گل دا ہوندا پیا وے میں اپنی آنکھاں نال اپنے ابو عبداللہ دا چہرہ تے ویکھیا ہی کوئی نہیں میں لوکاں دی زبان وچوں سنیا کیونکہ میرا چچا سکا چچا میرے حمزہ میرا چچا حمزہ میرے ابو جان دا چھوٹا پرا سی میرے ابو دا چھوٹا ویر سی میرا چچا حمزہ دا چہرہ میرے چچا میرے حمزہ دے چہرے دی رونق اور میرے چچا امیر حمزہ دے چہرے دی مشابت لوگ کہندے نے عبداللہ اپنے ویر دے نال امیر حمزہ دا چہرہ بڑا ملدا جلدا سی ہائے سونےو امیر حمزہ او میرا چاچا ہے آپ فرماندے نے جدوں مینوں باپ دیاں محبتاں جوش مار دیاں سن تے میں چاچے دا منہ ویکھ لیا کردا سا لیکن اج مکے دے کافراں نے اتنا ظلم کمایا ہے اج محمد کولوں چاچا بھی کھولے آئے تے میرے ابو دا چہرہ بھی کھولے آوے سونےو اے وے دین پہنچیا میرے تیرے تک صحابہ کرام دیاں قربانیاں لگیاں تے کہاں پہنچیا فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون اے ہوئی کامیاب لوگ نے اے ہوئی کامران لوگ نے دعا کرو اللہ سانو بھی اونجدا جذبہ نصیب فرمائے سانو بھی اللہ جذبہ نصیب فرمائے نا شادی موقع ویادہ تے صحابہ نے نہیں دیکھیا دین تے کٹ گئے پیغمبر دی آواز تے جان دیتی گئے امیر حمزہ کٹیا کادے واسطے اپنے کاروبار واسطے صحابہ جاننا دیتیاں کادے واسطے اسی لڑنے آپس وچ تاں تے اللہ دی رحمت نہیں آندی بغض نال بھرے پینے ساڈے دماغ بھی تے پیٹ بھی ہننا تکبر لڑنا تے سی بیگانیاں نال سی لڑ آپس وچ پے واں
دعا کرو اللہ پاک سانو سارے انو آپس وچ نہ لڑن دے وے اور توفیق ہی نہ دے وے، اللہ جذبہ دے تے ایمان دا دے، دین واسطے لڑن دا دے۔ یقین جانو ایک پنڈ وچ پنڈ دے بندے جناب کٹھے نہیں، ایک شہر وچ شہری کٹھے نہیں، ایک مسجد وچ نمازی کٹھے نہیں۔ دسو نمازاں کی کرن گیاں؟ دسو میرے بھائیو، جمعے پڑھن کی کہن گے سانو؟ خطبات جمعہ سننا سانو کی پیغام دین گے؟ نمازاں پڑھنے حسد تے بغض نال بھرے پے تے نمازی آ جانے مسجد تے نہ میرے بھائیو، جدے دماغ اندر حسد بغض ایک دوسرے دے خلاف چلتا ہے، وہ کوئی نماز قبول نہیں، انہوں کوئی لوڑ نہیں نماز پڑھن دی، ٹر جاوے گھر، اللہ نو دی نماز دی کوئی ضرورت نہیں۔ نماز او پیغام دین دیئے، بے حیائی تو منع کر دیئے، ہر طرح دے گناہ تو منع کر دی۔ اسی ملوث ہاں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیو پچھلے خطبہ جمعہ اندر میں نبی دے یار عمر دا ذکر کیتا سی، آؤ سونیو میں اینڈ دے گلاں کراں تے جمعے دا خطبہ ختم کر دے گئے۔ میرے پیغمبر دے یار، میرے نبی دے جان نثار تے میرے پیغمبر دے فداکار او نے، اور میرے نبی دا یار عمر ہووے جدے بارے اللہ پاک نے قرآن دے اندر ہر رائے تے اللہ پاک نے عمر دی رائے تے قرآن نازل کیتا ہے۔ آؤ توجہ فرمائیے اور عمر دا انصاف دیکھئے نا۔ روایت صحیح البخاری دے اندر آندی ہے، ایک گورنر دے بیٹے نے کسے ماڑے بندے تے غریب دے منہ دے اتے تپاچا مارے ہے اور پھر او دے داند توڑ کے رکھ دینے، او دے سامنے جڑے داند نے توڑ کے انہیں رکھ دینے، داند ٹوٹ گئے نے تے او غریب تے ماڑا بندہ حضرت سیدنا عمر فاروق دے کوڑا گیا ہے، انہیں گورنر نو بلایا، حضرت سیدنا فاروق اعظم تو پہلے جناب دیکھو تواڈے بیٹے نے میرے بیٹے تے کتنا ظلم کیتا ہے، تے او جناب انہیں خبر حضرت عمر فاروق تک پہنچا دیا۔ لو جی دیکھو نا امیر المومنین جی، تواڈے گورنر نے میرے بیٹے نو، جناب گورنر دے بیٹے نے میرے بیٹے نو مارے آئے تے دند توڑ دیتے نے، او دے سامنے دند ٹوٹ گئے نے تے بڑی سخت تکلیف اندر ہے۔ تے میرے پیغمبر دے یار سیدنا فاروق اعظم نے گورنر نو بھی بلایا ہے، اگر جناب میرا تے کوئی قصور کوئی نہیں ہے، تے میرے پتر دا قصور ہے، میرے بیٹے نے تے دند توڑے نے تے تکلیف دیتی ہے، تسی مینوں کیوں پڑھ دے پے جے؟ حضرت عمر فاروق فرماندے نے تیرے سامنے تیرے پتر نو سزا دواں گا تاکہ انہوں اگوں پتہ لگ جائے کسے ماڑے بندے تے ظلم نہیں کرنا۔ اے وے میرے پیغمبر دا یار عمر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دور سیدنا عثمان غنی دا چلدا پیا ہے اور جناب دور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا چل رہا ہے۔ ایک بندہ آیا ہے، ان دے ہاتھ اندر کوئی تحریر ہے تے تحریر لے کے آ گیا ہے، تحریر انج کر کے جناب فاروق اعظم دے سامنے کردا ہے، کہندا یا حضرت اے تحریر تسی لکھی سی تے بڑی دیر پہلاں دی لکھی میرے کول پئی ہے، ذرا میں نے پڑھ کے تے سناؤ تے میرا کام کر کے دیو۔ حضرت سیدنا فاروق اعظم نے او تحریر پڑھیے، تحریر پڑھن تو بعد دیکھے آئے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حیران پریشان ہو گئے۔ وہ تحریر پڑھ کے تے جناب فاروق اعظم عنوان والے نو کہندے نے او اللہ دیا بندے آئے تیرا کام نہیں ہو سکدا، اے تیرا کام نہیں ہو سکدا۔ وہ کہندا یا حضرت اب ویکھو تے صحیح تسی لکھیا سی جدوں میں مسلماناں دا امیر تے خلیفہ بناں گا تے میں تیرا کام کر دیاں گا، ہن کام کرو۔ وہ تحریر سیدنا عثمان غنی دے خطی آئی ہے، توجہ تے سیدنا عثمان غنی ویکھدے نے تے نال فرماندے نے امیر المومنین جی تسی آپ ہی تے لکھے آئے جدوں میں وقت دا خلیفہ بناں گا تے میں تیرا کام ضرور کر دیاں گا، ہن تسی یہ کام کرو۔ حضرت عمر فاروق فرماندے نے اللہ دے بندے تے پیارے عثمان گل سنو نا، اے تحریر نے بڑی لمبی چوڑی سنبھال کے رکھی ہوئی سی، جڑی آج لے کے آ گیا ہے نہ کلمہ نبی پاک دا نہیں سی پڑھیا تے ایک دور علاقے دے اندر گیا سا تجارت واسطے۔ اے حضرت عمر گل سنا رہے ہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی تو میں پیچھے آیت پڑھی سی ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ او میرے
نبی دے صحابہ او نے جنہ دیاں مثالاں تورات اندر بھی سن تے انجیل دے اندر بھی سن. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں کلمہ نہیں سی پڑھیا, میں تجارتی معاملے دے اندر کسی علاقے چ گیا, اتھے ایک بندے نال میری ملاقات ہوئی تو انہیں جناب میں نو دیکھ دیا نال اپنے گھر دا دروازہ بالا خانے دا مہمان خانے دا کھولتا ہے, وہ کدی اندر جاندا ہے. حضرت عمر فرماندے نے پہلا انہیں میں نو پہچانیا, پہلا میرے چہرے دی زیارت کردا رہا, میں نو دیکھدا رہا, جدوں نو پہچان ہوندی سی تے اندر جاندا سی, پھر اندروں باہر آ جاندا سی, پھر اندر جاندا سی. تے سیدنا فاروق اعظم فرماندے نے آخر نے اپنے گھر دے مہمان خانے دا دروازہ کھول دیتا ہے, کہندا آخر جی اندر تشریف لے آؤ, میرے سامنے انہیں پرتکلف کھانا رکھدا ہے. حضرت عمر فرماندے نے میں جاندا جوندا تینوں کو نہیں سا, تے او کہندا جناب کھانا کھاؤ. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے یار میں تینوں جاندا بھی نہیں, میں تینوں جاندا بھی نہیں, تو میریاں ایویں مہمان نوازیاں کیتی جانا ہے. کہندا یا حضرت گل سنو نا, جدوں میں اندر جاندا سا میں تورات دے سپارے پڑھدا سا, انجیل پڑھدا سا, جڑا آخر الزمان نبی آئے گا او دا پہلا خلیفہ انج دا ہوئے گا, او دے دوسرے خلیفہ دے چہرے تے جناب شب و شباد اندے ہونٹ انج دے ہون گے, او دی قد جسامت انج دی ہوئے گی. جڑا نبی پاک دا خلیفہ مسلمین خلیفہ دوم آئے گا, او دیاں ساریاں نشانیاں تواڈے جسم دے اندر پائیاں جاندیاں پیاں نے. تسی خلیفہ مسلماناں دے بنو گے اور پھر اسلام دے بنو گے تے جنگاں لڑو گے, تے جدوں تسی خلیفہ مسلماناں دے بنو گے ایتھے کاغذ پینسل لے کے آ گیا, کہندا جناب ایتھے لکھ دیو, تحریر کر دیو, جدوں میں مسلماناں دا خلیفہ بنا گا تے میں تواڈا ٹیکس معاف کر دوں گا. حضرت عمر کہندے نے میں کہا تیرا دماغ ٹھیک ہے, میں خلیفہ تے مسلماناں دا میں کیویں بناں گا. حضرت عمر فرماندے نے تو بھولنا ہے اللہ دے بندیا, تو بھولنا کوئی ہور بندہ ہوئے گا میری شکل داخل نہ, میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا تسی اس نبی دے دوسرے خلیفہ بنو گے تے میرا ٹیکس اللہ واسطے معاف کر دیا جائے. حضرت عمر فرماتے نے میں کو نہیں بڑھنا خلیفہ. اچھا آخے جناب تانوں کی تسی بن گیا ٹھیک, نہ بنے تے پھر بھی ٹھیک, تسی تحریر کر دیو. حضرت عمر فرماتے نے میں لکھ دیتا جدوں میں مسلماناں دا خلیفہ بنا گا تے میں تہاڈا ٹیکس معاف کر دیاں گا. او پیارے عثمان اودوں دی تحریر نے سنبھال کے رکھی ہے, اج کڈ کے دے کے آ گیا ہے. دسو مسلماناں دا برابر آ کے تے میں کیوں دا ٹیکس معاف کرا. اے میرے پیغمبر دے یار عمر دی گل رضی اللہ تعالی عنہ, اور دور گزریا میرے پیغمبر دا گزریا, دور آیا سیدنا جناب صدیق رضی اللہ تعالی عنہ دا. اس تو بعد اندر میرے پیغمبر دے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اتنے سال خلافت کیتی ہے. میرے پیغمبر دے یار سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ, میں تانوں ایک گل پہنچانا چاہنا وا, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانثار دے جناب شہید ہون تک دے واقعے تک میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جانثار حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو ایک چکی دی ضرورت سی, آٹا پیسن واسطے ایک چکی دی بڑی ضرورت سی. سیدنا فاروق اعظم نو پتہ لگا مغیرہ بن شعبہ دا غلام فیروز نامی چکی دا کاروبار تے اونوں چکی نو تیار کرن والا ہے تے جانن والا ہے ممار. حضرت عمر رضی اللہ تعالی کسے موقع تے حضرت عمر نو آ کے انہیں شکایت لائی ہے, جناب مغیرہ بن شعبہ جڑا میرا جڑا بے مالک ہے او میرے کولوں ٹیکس بہتا لیندا ہے. حضرت عمر فرماندے نے اللہ دے بندیا دس تو کم کی کرنا ہے, کہ فلاں فلاں میرا کاروبار ہے. حضرت عمر رضی اللہ تعالی فرماتے نے اللہ دیا بندیا اتنا بڑا ٹیکس تے کوئی نہیں, تیرا کاروبار بہت زیادہ ہے, دے مطابق جناب کام دے مطابق تیرا پورا ٹیکس ہے. ایک کہندا ہے جناب اس بعد نہ انہوں بڑا غصہ آیا کہ عمر نے میرے خلاف میری گل دا کوئی جناب صحیح جواب نہیں دیتا, ان نے ذہن دے اندر گل رکھی ہے. حضرت عمر نے بلایا فیروز نامی گل سننا, مینوں چکی دی ضرورت ہے تے ایک چکی
چکی تیار کر دے. اے کہندا عمر جی میں تینوں چکی انج دی تیار کر کے دواں گا تو زمانے بھر دے اندر اس چکی دا یا اس چکی نو یاد بھی رکھے گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او میرے جانثارو اے مینوں قتل دی دھمکی دے کے گیا ہے. حضرت عمر ایک دن نماز پڑھا رہے نے جناب, کم از کم 26 ذوالحج دی گل ہے, فجر دی نماز پڑھاندے پے نے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر دا وتیرہ سی کہ پہلی رکعت دے اندر سورہ جناب یوسف دی تلاوت کریا کردے سن یا سورہ نحل دی تلاوت کردے سن. لمبی سورت تاں پڑھدے سن تاکہ لوگ آ کے جماعت دے اندر جمع ہو جان. اے ظالم فابو لولو فروز نامی صحیح البخاری اندر عمر بن میمون رحمہ اللہ تاپی بیان کر دینے میں بھی اس نماز اندر عمر دے پیچھے کھڑا تھا. اے ظالم دو تاری دار خنجر لے کے تینوں زہر دی پان لا کے حضرت عمر اتے حملہ کر دیندہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اتے اس بے ایمان نے پہلا وار کیتا ہے, پھر دوسرا وار کردہ ہے, پھر تیسرا کردہ ہے, پھر چوتھا کردہ ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نہ ڈال ہو کے تے زمین تے گر پہ. حضرت عثمان غنی اگے آئے نے, اگے آ کے مختصر تھوڑی جی جماعت مکمل کروائی ہے. اے ظالم 13 صحابہ نو 13 لوگاں نو زخمی کردہ ہویا, 7 لوگاں نو شہید کردہ ہویا باہر نکل گیا ہے. جدو انہیں سمجھیا ہن میں باہر نکل نہیں سکدا, اے ظالم نے وہی خنجر اپنے پیٹ اندر مارے تے خودکشی کر لئیے. جناب عبد الرحمن بن عوف نے حضرت سیدنا عبد الرحمن بن عوف غالباً صحابہ وچوں اگے پڑے تے جماعت مکمل کروائی ہے. حضرت ابن عباس نو حضرت سیدنا فاروق اعظم فرماندے نے عبداللہ بن عباس جی ویکھو میرے تے حملہ کرنے والا کون سی؟ اگے وہی ابو لولو فروز نامی کہندے نے اللہ تیرا شکر ہے میرے خون دے نال کسے مسلمان دے بندے دے تے جناب ہاتھ نہیں رنگے گئے. ایک نوجوان آیا تے حضرت عمر دا پتہ لین واسطے آیا ہے, کہندا حضرت جی کی حال ہے تہاڈا طبیعت ٹھیک ہے؟ جناب سیدنا عمر فاروق نو دودھ پلاندے نے, دودھ آنتیاں دے ذریعے آنتڑیاں دے ذریعے باہر آ جاندا ہے. حضرت عمر نو جدوں پتہ لگ گیا میرے بچن دی کفیت کوئی نہیں, جناب 7 صحابہ دی کابینہ بنائی جنہ اندر حضرت سیدنا عثمان غنی بھی شامل, حضرت علی بھی شامل اور باقی بھی معتد عبد الرحمن بن عوف بھی شامل اور باقی بھی صحابہ. حضرت عمر فرماندے نے میں دنیا تو ٹر جاواں نہ 5-6 وچوں مشاورت کر کے تے اپنا امیر مکمل یا امیر المومنین جڑا وے وہ اپنا تصور کر لیا جے, امیر المومنین جڑا وے مقرر کر لیا جے. وہ بندہ اوتھے ہی کھڑا ہے, حضرت جی کی حال ہے؟ حضرت عمر زخمی حالت اندر اونوں دیکھ دے پینے, وہ کہندا جناب کی حال ہے امیر المومنین جی؟ حضرت عمر دی نظر کدی او دے چہرے تے پیندی ہے کدی او دے پیراں تے پیندی ہے. زخمی حالت عمر دی تے عمر نو حدیث نال کنا پیار ہے. عمر نالے حضرت سیدنا امیر المومنین او دے پیراں وال ویکھدے نے کدی او دے منہ وال ویکھدے نے. فرماندے تو مسلمان ہے جی میں مسلمان ہاں. فرمایا تیری شلوار ٹکھنیا تو نیچے کیوں ہے؟ زخمی پہنے زخمی آنتڑیاں باہر نکلیاں پئیاں نے عمر دیاں. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے تنہیں پتہ نہیں نبی پاک فرماندے نے جن دی شلوار ٹکھنیا تو نیچے ہوئے گی وہ بندہ آگ وچ ہوئے گا. تے 2 کام نے انہوں اوپر کر لے, اللہ دی رحمت دے نال نبی دی سنت دے بھی عمل ہو جائے گا, تیری شلوار گندگی تو بھی بچ جائے گی. چنانچہ بیٹے نو بلایا, میں 2-4 منٹ اندر گل ختم کر دیا. عبداللہ آیا ہے, عبداللہ نو فرماندے نے عبداللہ مینوں اے تے دس میرے تے قرضہ کنا میں؟ اخے 84,000-86,000 دے قریب قرضہ ہے. حضرت عمر وصیت فرماندے نے او میرے بیٹے قرضہ تو میرے ولوں ادا کر دینا میں. حضرت عمر فاروق نے
جڑی دعا کیتی سی اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک اللہ عمر نو موت آوے تے مدینے دی آوے تے نبی دے شہر مدینے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر نہ شہادت دی موت مانگ رہا اللہ فرماندے نے عمر پیاریا موت دواں گا مدینے دی دواں گا موت دواں گا کلی مدینے دی دند دواں گا مسجد نبی دی موت دواں گا موت دواں گا منبر تے قبول کر کے دواں گا موت دواں گا تے محمد دے مصلی دے اوتے دواں گا صلی اللہ علیہ وسلم حضرت عمر نے اپنے بیٹے نو بلایا جا بیٹا نبی پاک دے روزے وچ جناب مینوں دفن ہون دی اجازت لے کے آ جا ماں جی عائشہ دے کول چلا جا جا کے کمی اے نہ کمی کہ مینوں امیر المومنین نے بھیجیا ہے بلکہ اے کمی ماں جی تواڈے بیٹے عمر نے بھیجیا ہے نبی پاک دے کول دفن ہون دی اجازت دا طلبگار ہے سلام آکھیا ماں عائشہ رون لگ پئی فرمایا بیٹے عبداللہ اے جگہ تے میں اپنے نبی پاک دے نال اپنی رکھی سی میں عائشہ جدوں دنیا چھوڑاں گی تے میں اپنے نبی نال قیامت دیاں کنداں تک واسطے آرام کراں گی تے جا میں اپنے بیٹے عبداللہ جا میں جگہ وقف کیتی ہے میں عمر نو دے دیتی ہے میرے پیغمبر دے عمر نو آ کے جدوں گل بیٹے عبداللہ نے دسی ہے اکھے ابا جی ماں جی عائشہ نے اجازت دے دیتی ہے میرے محبوب پیغمبر دا یار رو پیا تے نال کہندا ہے میرے بیٹے جدوں مینوں کفن دے دتا جائے جدوں میری میت تیار ہو جائے کفن واسطے جنازے واسطے تے روزہ رسول تو میری چار پئی باہر رکھ دینی ہے باہر رکھ کے پھر ماں عائشہ صدیقہ کولوں اجازت طلب کرنی ہے ماں اجازت دے تے دفن مینوں ماں عائشہ صدیقہ نبی پاک دے حجرہ رسول دے اندر کرنا میں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا عمر اج جناب یکم محرم 10 سال تے 4 ماہ تے 4 دن دی خلافت دے دن پورے ہو گئے یکم محرم تے 23 ہجری ہے حضرت عمر فاروق نو جناب دودھ پلایا گیا دودھ باہر آ گیا 60 پٹ دے پینے حتیٰ کہ عمر دی آخری ہچکی بجی ہے 22 لاکھ مربع میل دش حکمران میرے نبی دا عمر جنوں ویکھ کے شیطان دوڑ جائے جدے بارے میرے نبی دعا کرن اج او عمر دنیا چھوڑ گیا ہے جدے بارے میرے پیغمبر فرمایا کر دے سن میں اگر میرے تو بعد کوئی نبی پڑھنا ہوندا تے میرا عمر ہوندا آج عمر دفن ہویا عمر دے سانس پورے ہوئے نے میرے پیغمبر دی قبر پاک مدینہ منورہ اندر اور یاد رکھو نبی جتھے فوت ہوندا ہے قبر بھی اوتھے ہوندی ہے میرے پیغمبر دی قبر دے نال جدوں حضرت سیدنا صدیق دنیا تو گئے نے جتھے میرے نبی دا کندھا مبارک ہے اوتھے جناب صدیق دا سر مبارک تے ترتیب رب نے جدی بنائی ہے جتھے جناب صدیق دا کندھا مبارک ہوئے اوتھے جناب سیدنا حضرت عمر فاروق دا سر مبارک ہے یہ ترتیب اللہ نے بنائی ہے تار کاکڑ صاحب تے میں بزرگ حاجی صاحب اسی تھے گیا اللہ جاندا جدوں گیا نا روزہ رسول تے اللہ جاندا اکھاں ڈل پئیاں سن اکھاں وچوں ہنجو آ گئے اللہ ساڈے ورگے گناہگار نو کنا عظیم ہستیاں دے کول لے کے آ گیا ہے اللہ جاندا ہے ایسی روحانی خوشبو آندی ہے ایسی روحانی خوشبو میرے نبی پاک دی روحانیت دی ہے میرے محبوب پیغمبر دے جانثاراں دی ہے اور یاد رکھو ایک جگہ قبر دی باقی ہے میرے پیغمبر دے روضہ رسول اندر ایک قبر میرے نبی دی ہے دوسری قبر روضہ رسول اندر جناب صدیق دیگے تیسری قبر جناب سیدنا فاروق اعظم دیگے اور ایک قبر دی جگہ باقی ہے ایک قبر دی جگہ باقی ہے اگے بھی روایات سنیاں نے میرے پیغمبر فرماتے نے قیامت دے قریب عیسیٰ بن مریم آن گے عیسیٰ بن مریم میرے دین دی تبلیغ کرن گے مکے بھی آن گے پھر مدینے آن گے بخار ہو جائے گا عیسیٰ بن مریم دی قبر میرے پیر عیسیٰ بن مریم دی قبر میں محمد دے نال کھو دی جائے گی صلی اللہ علیہ وسلم عیسیٰ بن مریم آن گے قیامت دے قریب پشین گوئی میرے محمد دی پوری ہوئے گی صلی
صلی اللہ علیہ وسلم اودوں دے مسلمان میرے پیغمبر دے روزہ پاک حجرہ پاک نو چاک کرنگے آپ صلی اللہ علیہ وسلم دی قبر پاک دا دروازہ کھولنگے جناب عیسیٰ بن مریم دی قبر کھودی جائے گی مسلمان آنسو بہان گے ہاں ہاں آج ساڑھے نبی دی آخری پشین کوئی بھی پوری ہو گئی ہے تے یاد رکھو کب میرے نبی دی قبر تے جا کے چکنا یا میرے نبی دی قبر نو سجدہ کرنا اللہم لا تجل قبری عیدن اوہ بابی سنی دیوبندیو جڑے بھی پائی آئے ہو سنو عقیدہ اپنی جگہ تے عقیدت کئی عقیدت میں جا کے اپنے عقیدے نو خراب کر دینے میرے پیغمبر دنیا تو کیا سانتے آپ فرمان دینے یا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بناویں ساڑھے پاکستانی پراؤ تھے حرکتاں کر دینے جا کے تو انہوں پتا سمیع اللہ ساجد تو اڈا ایسا مولوی ہے جڑا کسے فرقے دی تبلیغ نہیں کردا تبلیغ اسی کرنے آتے اللہ دے قرآن دی کرنے آ محمد رسول اللہ دے فرمان دی کرنے آ صلی اللہ علیہ وسلم تے کئی اتھے جا کے یقین جانو لمحے پہ جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو سلام لے آنا ایک صحابی نے تے او اڑ گیا چک گیا تے میرے نبی نے انہیں کونی مار دیتی ہے ہاں فرمان دینا چکیا کیوں ہے اللہ رسول و فلام میں کہا مذہب دے لوگ وہ اپنے بادشاہ نو سجدہ کر دینے تو تسی تے ساڑھے اللہ دے رسول جے تو اڑا بہتا آکے کسی تو انو سجدہ کریے میرے پیغمبر فرماندے نے خبردار خبردار میرے صحابہ اگر سجدہ جائز ہوندا میں حکم دیندا بی بی نو اپنے خامد نو کرے تے میرے نبی نے اس واسطے فرمایا یا اللہ میری قبر نو سجدہ گانا بناویں تے اج ویکھ لو میرے نبی تے اوتھے سجدہ کرن دیندے اسے شرطے کھڑے نے اللہ دے فضل اے اللہ نے کھلا رہے نے 1400 سال پہلا دے کھلا رہے نے اے وہابی سنی بریلوی معاملہ نہیں اوتھے جناب شرطے ڈانگاں لے کے کھلوتے نے جڑا کو اللہ جاندا کہ پرنا سٹ دے نبی پاک دے او جڑی لگی ہے نا اپنا آپ صلی اللہ علیہ وسلم دی جاڑی پرنا سٹن گے او پرنا سٹن نال کی ہو جائے گا انما الاعمال بالنیات جنہ پیار سانو نبی پاک نالے کیونکہ اسی مسلمان ہاں یہ ہو ہی نہیں سکدا کہ وہابیاں نو نبی پاک نال پیار نہ ہوے دیوبندیاں نو نہ ہوے سنیاں نو نہ ہوے او عقیدے تے اختلاف اپنی جگہ تے وہابی پیار کردے نے کہ نہیں کردے سنی کردے نے کہ نہیں کردے دیوبندی کردے نے کہ نہیں کردے لیکن میرے سونےو اسی اونج مننا ہے جویں رب نے منایا ہے اسی عیسائیاں وانگ نبی عیسیٰ نو منیا کوئی نہیں تے آج دے بندیاں وانگ بھی اسی نبی پاک نو منیا اسی منیا ہونجے جمیں قرآن نے منایا ہے جمیں نبی دے فرمان نے منایا ہے اللہ کو دعائے اللہ پاک سانو عقیدہ قرآن و سنت دا نصیب فرمائے حدیث سے قرآن تے عمل کرنے والا بنائے سبحان ربکا رب العزت اما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین